السلام علیکم مسیرو، کی حال اے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں بھئی مسیر اپنے ٹھیک ٹھاک ہون گے۔ لے بھئی اج مسیرو ویڈیو بڑی خاص اے، اللہ کرے سانوں کوئی شے لبھ جاوے۔ اسی جناب آندے پئے واپس، گئے چک سوما، میرا نانکا پنڈ اے پاک پتن شریف دے نال۔ میرے ماموں دا ختم ہیگا سالانہ، اوتھوں ہو کے واپسی آندے پئے تے نہر دے وچ اج توں 5 مہینے پہلے میرے ابے نے نا کوئی شے سٹی آہی، بڑی قیمتی آہی۔ اوہ ہن واپسی آندے پئے تے ابے میرے نے آکھیا، "بھائیا گڈی ٹھال۔" میں کہیا، "کی ہو گیا؟" "گڈی ٹھال لے تے یار مینوں اک شے دا چیتا آ گیا، جے کوئی لبھ جاوے۔" تے ہن اوہ جناب اپڑیا پھردا اے تھلے۔ ہن میں تہانوں وکھانا بھئی اوہ کی شے، اللہ کرے لبھ جاوے۔ پر 5 مہینے پہلے سٹی ہوئی نہر شے، ہن نہر بند ہو گئی۔ تے آ جاؤ فیر تہانوں وکھانے آں کی شے، جے لبھ گئی تے تاں وی ٹھیک اے، نہ لبھی تے تاں وی تہانوں ماڑا جیہا اشارہ کر دیساں اگاں جناب، تسی آپ سمجھنا اے بھئی اوہ شے کی آہی۔ ایہہ جناب چیتا آیا میرے ابے نوں، میں کہیا چلو نال مسیراں نوں وی ایہہ میاں شیئر کر لئیے بھئی ایس طرح وی ہو جاندا ہوندا میاں۔ آ جاؤ فیر، ابا تھلے جناب اپڑیا پھردا نہر تے، میں وی چلنا، آ جاؤ۔ لے بھئی مسیرو، نہر ساڈی گئی اے پاک پتن والی لہہ۔ تے آ جناب ویکھو جی مچھی پھڑو ہن۔ تے او بیلی نے جناب ٹیوب جیہڑی نہیں ہوندی، اوہدے وچ میں ہوا بھرا تے پلے چ بند کر کے آلا تریا پھردا، کیا بات اے جی۔ نال جال اوہناں لائی ہوئی۔ تے ابا میرا کوئی شے پیا لبھدا اے۔ ایہنے ایتھے اک شے سٹی آہی۔ اوہنوں لبھدا پیا بھئی کھرے لبھ وی جاوے۔ تے کنی کو دیر ہو گئی ابو، اوہ شے سٹی گئی؟ پنجواں مہینہ۔ 5 مہینے ہو گئے بھائیا، ایتھے اک خاص شے سٹی آ سو، اوہ ہن لبھدا پیا کہ شاید لبھ وی پوے بھئی ایتھے دی پانی چلیا رہیا، ویکھو نا۔ ہوا پانی چلیا رہیا تے کدوں لبھنی؟ تے آ اک جناب مچھی پئی۔ اینوں سددے نے گلگوج۔ مری پئی اے۔ ایندا ہن کھرے اوہناں نوں پتہ کہ نہیں پتہ، دس دینے آں۔ یارا مچھی اک پئی آ۔ ہاں، کوئی نگاہ پئی؟ اوہ کے چ ولیٹی ہوئی، تھلے چ؟ تھگڑی اے، پہلے شاپر اے، شاپر دے اُتے تھگڑی نال ولیٹ کے تے اوہ مینوں کسے بندے ایتھے دتا، گلزار نے۔ اچھا۔ تے اوہ آ تھوڑا جیہا اوہدے پن خراب آہی تے اوہ ماں تیری نال آہی تے اوہنے آکھیا بھئی کہ آپاں اینوں کی کرنا اے؟ اوہ کیہڑا، اوہ ایہنے تہاڈے کن بولے کیتے۔ اچھا، اچھا۔ ہن مسیراں نوں وی سُر لگدی پئی بھئی کی شے سٹی آ۔ اوہ میں ایتھے جنا چلا توں ایتھے ماریا۔ او مسیراں نوں ماڑی ماڑی سُر لگدی پئی اے بھئی ایہہ کی شے سٹی اے۔ اگر ناکا نوکا تاں نہیں آ؟ نہیں، میرے اوہ ایویں بس دل تے میں دفع کرنا، باقی لینا دینا۔ ہاں، صحیح گل۔ تے میں الٹا آپ نوں پاؤنا اے۔ ہاں۔ چل آ جا۔ لے بھئی مسیرو، سانوں جناب اج توں 5 مہینے سٹی ہوئی شے کوئی نہیں لبھی۔ نکے نکے تے سہ ماری۔ نہیں، اے سن توں سٹی آہی، کوئی پتہ ہووے؟ اوتھوں کھلو۔ اے پلر دے سامنے۔ ہاں، ایتھے آ۔ ایہہ تاں ہن ویکھو نا مسیرو، اینی دیر ہو گئی، 5 مہینے ہو گئے نیں۔ تے 5 مہینے بعد اج نہر ایتھوں ربوں لنگھے آں، گئے اسی آودے نانکے پنڈ، میرے ماموں دا ختم آ سالانہ، تے اوتھوں واپسی آندے پئے تے ابے میرے نے آکھیا بھئی یار جھاتی مار لئیے، کی پتہ کسے پتھر نال اڑیا کھڑا ہووے۔ تھیلا جیہا آیا تے اوہدے وچ اک پرانی اک شے، تہانوں کوئی ماڑی جیہی سُر لگی کھلی ہوسی، پٹاکا۔ اوہ سہ لبھدے لبھدے رہے، نگاہ نگاہ ماری اے، پر کوئی نہیں جی۔ آہ بیلی ویکھو مچھیاں پھڑدے پئے نیں، جال جیہی لائی کھلے۔ ایہناں نوں ہالی سہ چر لگنا۔ خیر کس لے جال پٹسن، کس لے مچھیاں ویکھسن۔ اسی تاں آدھی شے پر رکے آں، پر اوہ شے کوئی نہیں لبھی۔ ایہہ ساڈے میاں پنڈ آئیے نا، پیر گنی روڈ توں تے آہ ٹبے والی پل سدیندی۔ ایہہ ٹبے والی پل اے جی، اگاں ساڈا پنڈ آ جاندا اے ادھے کلومیٹر تے، کلومیٹر ہی کر لو بس۔ چلو جی۔ شے میاں بڑا لبھیا ای، پر کوئی نہیں لبھی۔ اللہ دا حکم جی۔ نہیں توں سٹنی ہی نہیں آہی، جے اج لبھنی آہی تاں۔ ویکھو جی ماشاءاللہ چنگا جھوٹا ہے۔ آ جی ٹبے والی پل ساڈی۔ آ ہیڈ سلیمانکی توں نہر نکلدی ہے پاک پتن والی۔ چلو جی، چلیے۔ اللہ دا حکم ابو جی۔ شے کوئی نہیں لبھی، پر لبھی تے بڑی چھیتی ہے۔ کتنا بڑا چھیتی آیا ہے۔ وائے وائے لگ گیا نا توں۔ میں آکھیا ہو سکدا ہے جی بوجھا جڑیا کھڑا ہووے۔ نہیں، کی تیرے ذہن چ آئی ہے؟ توں آکھیا بھئی چلو، نگاہ ماری چلیے۔ میں آکھیا بھئی۔ چلو، ایہہ قسمت ہے۔ ہن اوہنوں اپنا، آپاں کی کرنا ہے؟ بڑے عرصے دی گل۔ آپاں لوڑ ہی کوئی نہیں جی، اللہ معاف کرے۔ نہیں، نہیں، اوہ رولا نہیں ہیگا۔ ایہہ جی بس لنگھے جاندے آں تے کر میرے ابے دے ذہن وچ خیال آیا، آہدا یار گڈی ٹھلی۔ میں آکھیا کی ہو گیا؟ آہدا یار اک واری گڈی ٹھل تے اتھوں نا اک شے ویکھی چلیے۔ میں پہلے سمجھیا بھئی مچھی مچھی دا شوق کرو ہے۔ مڑ آہدا بھئی یار اتھے میں اک شے سٹی آہی، اک بیلی نوں دتی آہی، تھیلے چ میاں لپیٹی، اوہ مینوں مڑ سمجھ آ گئی۔ سمجھ تے تہانوں وی ہن آئی کھلی ہوسی۔ آکھے جی اوہ اتھے نہر چ سٹی ہے۔ ہن 5 مہینے ہو گئے نے بھائیا۔ ہن ہسدا ہے، ویکھ، ہن ہسدا ہے بھئی اوہ 5 مہینے ہو گئے نے، پانی وی چنگا چلیا رہیا ہے۔ ہاں۔ اوہ اللہ جانے ہن اگاں کتے لڑھ لڑھ کے ریتیاں دے تھلے آ ہو گئی ہووے۔ پر امید بندے نوں رکھنی چاہیدی، امید رکھ تے جناب نہر نوں لتھے ہیں۔ سہ جے نگاہ نگاہ ماری، پر کوئی نہیں جی بھائیا، شے کوئی نہیں لبھی۔ ہن جناب جاندے پئے افسردہ ہو کے۔ آ ویکھو، آ تے پنڈ نوں۔ ایہہ میں کہیا جی، چھوٹی جی میں کہیا گل شیئر کر لئیے، شغل والی گل ہے۔ مسیراں آلیاں نوں وکھا لئیے بھئی ایہہ جیہے واقعے ہوندے رہندے نے۔ ہاں، کیوں جی؟ آپاں ایہہ جیہا کم کیتا ہی کدے نہیں، اللہ معاف کرے۔ اوہنے وی آپ ولوں جان چھڈائی بھئی ایہہ میں ملنگ نوں دینا تے اگاں بلے لا سی تے میں ایہنوں کاوڑ چڑھ گئی، میں کہ میں نہر چ۔ بیلی آ میرے ابے دا اک، اوہدے کول منڈا رہا، اوہنے آدھی چنڈ چھڑائی۔ اوہنوں میرے ابے نوں آہدا، لے بھائی آ توں لئی جا۔ ایہہ لگا آیا واپسی آن، نہر تے اپنے دے نے جناب چلا تے نہر چ ماریا۔ اوہ اج لنگھے ہیں بابا جی، ذکر ذہن چ آیا سو، یار لا ویکھی چلیے، شاید شے لبھ ہی جاوے۔ آ ویکھو جی، آلوواں دیاں ولاں وڈھی رہیاں نے، اگلے ریڑھے بھر بھر تے لئی جاندے نے۔ ایندا مطلب ہن ایہہ ہے بھئی آلوواں دی پٹائی شروع ہو گئی ہے۔ ہاں۔ کیوں جی؟ بالکل۔ اتھے آ رونقاں لگ جانیاں۔ ایہہ میاں ساڈی ویڈیو اج ایڈی کوئی آہی، شے لبھدے رہے پر لبھی کوئی نہیں، قسمت۔ شغل دی۔ ہاں، انشاءاللہ مڑ ملساں جی، دعاواں وچ یاد رکھیا جی، غلطی کوتاہی دی معذرت۔ اللہ حافظ۔